کل میں کھولیا نا ایہنوں، کنگھی اکا نا پٹاکا مار گئی سی، اوہ میں کڈھ کے سٹ تی۔ ایہہ گرپ وی سڑ گیا، دیکھ نا، آہ وی سڑیا پیا وا۔ آہ دکاندار وی ساڈے پنڈ دے آ تے اوہ جیہڑا منڈا نا، اوہ وی ساڈے پنڈ دا ای آ۔ بارش اوداں تاں سوہنی لگدی اے، موسم وی بڑا سوہنا ہویا ہویا، پر جیہڑی پریشانی بنی ہوئی نا جو۔ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووو گے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ ساڈی جیہڑی اج the routine آ نا، فی الحال سانوں کوئی کنفرم نہیں ہے وی کی ہوئے گی۔ کل میں نا بندے اک نوں کہہ کے آیا سی، کھیت کرنا سیگا کم، تے اوہنوں سویر دا دو واری فون کر لیا، فون نہیں چکدا پیا ہیگا۔ جے تے اوہدے نال ساڈا رابطہ ہو گیا تے فیر جاواں کھیت، اوتھے کم کراں گے، نہیں تے اپنا دکان تے کم کراں گے۔ تے ہجے انتظار کردے پئے آں، اوہدا فون آندا نا تے فیر پتہ لگے گا کی بندا۔ اپنا کپڑے شپڑے چینج کردے آں، جے اوہدا فون آ گیا تاں اودھر چل جاں گے، نہیں تاں اپنا جیہڑا کم آ نا دکان تے اوہ کردے آں۔ جس بندے نوں اسیں کہیا سی نا کم واسطے، اوہدا فون آ گیا وا تے چلدے آں۔ ریڑھی اسیں اپنی پہلوں تیار کر کے کھڑی کیتی سی جان واسطے، وی جدی اوہدا فون آئے گا نا اسیں چل جاں گے۔ دکان تے ہجے اسیں کم شروع ای نہیں کیتا سیگا تے پہلے فون آ گیا۔ اوہ توں اگے جانا سی شہر تے اوتھوں جیہڑے ساڈے نکے چوری ہوئے سیگے نا، اوہ نکے جیہڑے نا ڈھکن اوہناں دے لے کے آنے آ، اوہ لیا کے لانے آ۔ پانی والا گیلن لے لیا سی نال، کہی، پلی تے داتی۔ ہاں چاچا زمان، کیہڑی شے؟ ٹینشن نہیں لینی ہیگی، کم چلدا رہندا، کم دنیا دا رکدا نہیں کوئی وی۔ نہیں، اصل دور شے کوئی نہیں نا۔ بندے آندے آ، چل جاندے آ۔ کم دنیا نہیں رکدی ہیگی بھائی۔ ہور؟ بڑھدے کجھ نہیں، ہاں۔ ٹھیک، میں تاں تھوڑا جلدی چ آں۔ ونجنا اگے شہر۔ کجھ ہے نہیں۔ دینے آں، کھلو جا۔ شفا دا بھائی لگیا پیا، ٹاہلی پٹ وی دتی اے۔ شفا، اتنی جلدی ہوندی اے تینوں بھائی؟ اتنی جلدی کریندا بندہ؟ اچھا، ہور کدوں دا آیا ہویا؟ اچھا، کم اک ہور کرنا، اورے تینوں دساں۔ اوہ جیہڑا لگی نہیں سی موگی، آہ مین کھالے وچ، اوہ اوتھوں پٹ کے لیانی آ، اوہ لانی اوس پرلے پاسے۔ اچھا جی۔ اوہ پٹنی، اوہ پٹ کے اوتھے لانی آ۔ ٹھیک ہو گیا۔ اوہ ٹٹی ہوئی آ نا۔ تے دوجا جیہڑی ہیگا نا سائیڈاں ایہدیاں، آہو۔ ایہہ دوواں تے مٹی لانی آ۔ ٹھیک ہو گیا۔ آہ جیہڑا نہیں، آہ جیہڑی بنی آ، ہاں جی۔ اس بنی اتے نا تقریباً اینی اینی مٹی لانی ایہدے اتے۔ ٹھیک ہو گیا۔ ہاں، تقریباً 4-5 انچ مٹی ہور چڑھانی ایہدے اتے۔ ٹھیک ہو گیا۔ پانی تردا ایتھے، جو اپنے والے پاسے آندا نا ایدھر، ہاں جی۔ ایہہ تر جاندا۔ لا دینے جی، ہور کوئی حکم؟ ہاں بس توں ایہہ کر تے میں شہر چلنا تے اوتھوں لیاواں ڈھکن تے فیر آنا واپس، ہیں؟ ٹھیک ہے۔ آ کے جیہڑا ہویا کرا داں گے تیرے نال۔ تے موگی سٹوانی، چکا کے میں تینوں سٹا دینا۔ نہیں، نہیں، پہلے کم مکا لوں نا۔ اچھا۔ فیر دوبارہ موگی تے۔ چل ٹھیک آ۔ السلام علیکم استاد جی، کی حال؟ ٹھیک۔ سنا اوئے، کی حال چال؟ زبردست۔ اپنا کم سدھا کر لو، کنگھی ساڈے کول لے لئیں۔ میں لینی آ، میں فیر ادھاری لؤں گا۔ ٹھیک۔ ہور؟ ٹھیک۔ کل میں کھولیا نا ایہنوں، کنگھی اکا نا پٹاکا مار گئی سی، اوہ میں کڈھ کے سٹ تی، ایہہ گرپ وی سڑ گیا، دیکھ نا، آہ وی سڑیا پیا وا۔ آہ دکاندار وی ساڈے پنڈ دے آ تے اوہ جیہڑا منڈا نا، اوہ وی ساڈے پنڈ دا ای آ۔ ہجے نا اک ہور دکاندار آ جیہدے کول اسیں نکے لے کے آنے آ، اوہ وی ساڈے پنڈ دا ای آ۔ اوہدے کول جاواں گے، اوہ وی تہانوں دکھاواں گے۔ تے کنیاں دکاناں پنڈ دیاں ایتھے؟ کنیاں دکاناں پنڈ دیاں؟ چھ نہیں، زیادہ ہونیاں، زیادہ ہونیاں بھائی، دوبارہ گن لئیں۔ ایہنوں دیکھ لین دے کر پتہ، توں سیانا بن جایا کر پہلوں۔ اوہناں نوں کم کرن دئیں۔ کیوں؟ ہیلو جی۔ چنگے والے دئیں۔ چنگے والی کوئی۔ ٹائٹ کر کے پکے کر کے لا دے، ہیں۔ ایہہ ہیگی کباڑ دی دکان، ایہہ وی ساڈے پنڈ دی ہے۔ کتھے ہو؟ السلام علیکم جی، کی حال چال؟ ڈھکن لینا یار اک، آ جا۔ ایہدا کم ہیگا وا نال نکیاں دا۔ اوئے آہ وا متیب، آہ وا۔ ایہہ فٹ والا وے تاں ہے نا؟ ہاں، اوہ کتھے پیا؟ آئیے۔ ایہہ پہلاں کریک ہویا۔ اوہ 15 دا نہیں؟ اوہ والا۔ کوئی چنگا دئیں ڈھکن، نہیں ساڈا اگے لوکی چک کے لے جاندے، جیہڑا لے کے جاوے کوئی فائدہ تے ہووے اوہنوں۔ توں کپ کے کوئی جیہڑا ہور اگاں ودھا۔ ایہہ ملاش آ سی نہیں بالکل، کیا پتہ۔ ڈھکن دور آ گئے۔ ہاں۔ مینوں تے ایہی سی میں کتے پورا نہ آوے پئی۔ ایہہ بوٹی استاد جی، توں کھوا سی ملاش۔ صحیح۔ ایہہ تمہیں کھوائے دو، لیکن ایہہ وی کھوا۔ ہاں، کڑ تمہیں کھوائی دے۔ ایہہ کھواواں۔ چلو۔ ہن؟ ہن کی اے، بس ٹوٹا بنایا نا، ٹوٹا ہور رہ گیا۔ اچھا۔ بس، جیہڑا آپ سارے۔ تے آ پٹ گئی اینوں؟ ہاں، پٹ گئی نا۔ ہاں، پہلے پٹ لئی اے نا۔ صفے دے نال تھوڑی جیہی ہیلپ کرا دئیے نا اسیں وی۔ اج اوداں وی بدل ہوئے آ تے موسم جیہڑا نا ٹھنڈا ای آ، گرمی کوئی نہیں ہیگی۔ سامنے کن لگدے نیں، ایہہ سامنے لگدے نیں، ہاں، سامنے۔ آلو چنے چاٹ۔ ہیں؟ ہاں، رسا ہیگا اوہ، اوہ اگے ٹنگیا ہویا۔ ساڈا کھاڑے والا کم ہو گیا سارا پورا۔ آہ نکا وی لگ گیا، اودھر پچھے اک نکا لانا سی، اوہ وی لا تا۔ باقی جیہڑا کھاڑا شانگ وی ہو گیا۔ ہن رہ گیا چھاپے لددے پئے آں تے توت دا جیہڑا نا آہ سائیڈ نا تھوڑی جیہی وڈھنی آ، ایہہ بہت زیادہ اگے گئی ہوئی آ۔ ایہہ اصل چ جدوں دا وڈا ہویا نا توت ایہہ چھانگیا ای کوئی نہیں کسے نے۔ ہیں؟ ہاں، تھلوں گلیا پیا وا۔ توت دا ایہی رولا، تھلوں سارا نا پول بن جاندا ایہدے وچ۔ اوہ وڈا لڑا نہیں، وڈا لڑا اوہ پرے جاندا پیا۔ اوہ وڈا۔ اسیں نا ہجے ریڑھی لے کے نا گھر پہنچے ای آں تے بارش شروع ہو گئی اے۔ تے اسیں اپنی ریڑھی شیڑھی، موٹر سائیکل کڈھیا وچوں، کھلاریا اندر۔ موٹر سائیکل دا نا تھوڑا وائرنگ دا کم کرنا پینا وا، ایہدی تاراں جیہڑیاں نویاں پانیاں پینیاں۔ اوداں میں اپنا جیہڑا مسئلہ سی نا ایہدا لائٹ والا، اوہ تے حل کرا لیا آ، اوہ تاں ہو گیا ٹھیک۔ ہن اسیں کھڑے اپنی دکان دے وچ، 1:30 وجدا پیا وا، نیند وی بڑی آئی ہوئی اے، دکان تے کم وی کافی پیا کرن والا۔ گھروں جدوں میں سویرے گیا سی نا، تے میرا خیال سی بئی نا بئی 10:30 تائیں نا میں گھر واپس آ جاؤں گا، پر کم جیہڑا نا اینا زیادہ ہو گیا بئی 1:30 وج گیا سانوں۔ ہن دکان تے کم کراں گے، سون والا جیہڑا پروگرام آ نا، اوہ کینسل کرنا پینا۔ بارش واہوا ہون لگ گئی آ تے سارے بدل ہویا آسمان تے۔ آہ ٹائر پیا کسے دا ریڑھی دا، اوہ جاندا پیا سیگا کھیت سویرے تے ایہدا رم ٹٹ گیا۔ دوپہرے تے بارش نال واہوا کنیاں آ گئیاں تے ہن فیر شروع ہوئیاں۔ اسیں بیجی ہوئی جوار ڈرل کیتی ہوئی آ، جے ایداں ای جاری رہیاں نا، جوار ساڈی جیہڑی نا کرنڈی جانی آ ساری۔ مڑ کے ایہہ نہ ہووے اوہنوں بجائی والا کم شروع ہو جاوے، دوبارہ بیجنی پے جاوے۔ بارش اوداں تاں سوہنی لگدی اے، موسم وی بڑا سوہنا ہویا ہویا، پر جیہڑی پریشانی بنی ہوئی نا جوار والی، ساڈے پٹھے اگے تقریباً 15-20 دن لیٹ ہو گئے سیگے رونی خراب ہون دی وجہ توں، تے ہن جے بارش والا کم لگ گیا تے تے کم از کم 10 دن تے کتے گئے کوئی نہیں فیر۔ جیہڑی ساڈی دوپہرے سپیڈ لگی اے کھیت، اوہدے نال ہور تے کجھ نہیں، بس نا اٹھن بیٹھن دے جیہڑے انداز ہن تھوڑے بدل گئے آ۔ چنگا کم کرایا میں وی نال، میں کہیا کم جیہڑا نا مکے، نہیں تے نا جیہڑا کم سیگا نا اک بندے دا پوری دیہاڑی دا سیگا، تے اسیں تقریباً 1:30 وجے نا گھر واپس پہنچ گئے سی۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید اے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ بارش تھوڑی تیز ہو جاندی اے، چلدے آں اندر، نالے کرسیاں پئیاں ساڈیاں باہر، ایہہ چک کے اندر رکھدے آں۔ ایہہ آ پئیاں۔ تے اوہ پچھے آئی کھڑی مشین، وڑیویاں دے اُتے نا روں صاف کرن والی۔ ایہدے وچ تیزاب پیندا تے وڑیویں پیندے آ، کپاہ دے بنولے، تے اوہناں نوں فیر گھماندے آ تے اوہناں دے اُتے نا جیہڑی بور آ نا اوہ سڑ جاندی اے تیزاب دے نال، تے فیر جیہڑی اوہ ڈرل کردے اوہدی۔ امید کردے آں تہانوں ساڈا ولاگ ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔